پاک دا غلام نورالدین زنگی دمشق وچ ہووے حسین دا نانا راتی 3 واری دیدار عطا کر چھڑدا نورالدین زنگی جمال الدین موصلی نو پوچھدا ہے 3 واری کملی والے فرمایا میرے روزے تے آ ساجی تاریخ بڑی ڈاڈی ہے 500 سال تو بعد نورالدین زنگی میرے نبی دا دیدار پیا کردا ہے اس نہیں آکھیا اے میں خواب ویکھیا تے کوڑے نا اوتھوں ہی گھوڑا تیار کیتا ہے نال چند ساتھی لے چلدیاں جدوں گھوڑا تھک جاندا گا انج نورالدین زنگی گھوڑے نو ہاتھ بن کے آندا اللہ دا واسطے جلدی یار دی نگری تے لے چل مینوں دیر نہ کر میں نبی دے قدماں وچ جانا چاہنا جویں کملی والے دا گنبد خضرا نظر آیا نورالدین زنگی چیخاں پیا ماردا ہے رو کے میرے کملی والے دا در ویندا ہے اے دا نقشہ میرے پیرے باہو عارفاں دے سلطان نے بڑی ڈاڈی گل نال کھچیا ہے جویں کملی والے دا روضہ ویکھیا ہے نورالدین نالے روندا ہے نالے تڑپدا نالے آندا اے تن میرا ہو جے چشی ماں ہووے تے میں مرشد ویکھنا رجا ہو اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے تے میں ہور کتے والے بھجا لو دے مڈ لکھ لکھ چشمہ تے ایک کھولا ایک کجا مرشد دیدار ہے باہو مرشد دیدار جنہ نو مرشد رنگیا آیا ہے آ بیٹھے نے سید زادے ہو کے میں پیچھے جیا عرصے پاک تے گیا میں سید زادے نو ہاتھ کھولیا نہیں ویکھیا اپنے پیر دی نگری تے صاحب زادیاں دے سامنے ہاتھ بن کے سید کھلوتا رہا ہے اوے جدوں سائیاں رنگ چڑھیو پھر مرشد دا دیدار رب دا دیدار بن جاندا ایمی نہیں کھڑی دے تاجدار میاں محمد بخش رحمت اللہ علیہ جدوں میاں محمد بخش دا نا لئیو دوں اٹھے نا چمے کرو اے او میاں محمد بخش کھڑی دا تاجدار ہے کشمیر دے اندر میرپور شہر دے نال انہاں دا دربار ہے اے میں او دا نا لینا او دے نا تے اٹھے نا چمے کرو ایویں میاں محمد بخش دے کول ایک بندہ بیٹھا آیا آپ نے اس کوئی گفتگو ہوئی نال دا بندہ دا میاں محمد بخش نو مخاطب کر کے اس نا چمیا ہاتھ چمے او دا کیا تہاڈا نام محمد دے نال ملدا ہے او دا کیا میں محمد ٹھگ میں محمد چور جندہ لوکی کلمہ پڑھ دے او محمد ہو آپ نے فرمایا کتھے میں کتھے کملی والا میں تے اوندا نوکراں میں او دا غلام میرے نا تے تساں انگوٹھے نہیں چمنے ہاتھ نہیں چمنے میں تو اس کملی والے دا غلام اس واسطے میرے ویرو کملی والے دے غلاماں دی شان ہی بڑی ہے میاں صاحب جب مرشد دیدار والا ہے آپ فرماتے ہیں در مرشد دا یارو خانہ کعبہ تے حج ضروری کریے رکھ تقوی محبوبہ والا تے چل دوبارہ ملی اللہ والیاں دی یاری ہوئے واہ واہ بھائی شہادت خان بڑی رونق نہیں بن گئی اتنے سونے جی آ گئے ادھے تے میرے پیار والے تے ادھے تواڈے پیار والے تے اگوں مڑ جی گلدستہ جڑا کملی والے دی محبت دا ہے
اللہ پاک تہاڈا آنا قبول فرمائے. جتنے جی جڑ کے سبحان اللہ پیاں دے ہوئے ہنج گل دستہ بن کے میاں حنیف دی قبر تے فرشتے لے جان گے اور آواز دین گے یا صاحب القبر العمیق ھذا من اہلک. او ٹھڈو کی قبر والے ماشاءاللہ مگر کسے دا کوئی ہووے. فرشتیاں نو ویکھ کے خوش ہو کے اٹھ سی پچھی کیویں آئے ہو؟ فرمایا من اب او ام او اخ او صدیق نو کما قال تیرے پتراں تیرے ماں پیو تیرے سجنا تیرے بیلیاں شاہراں تیرے واسطے سونے دی نعت دا کملی والے دی نعت دا قرآن دا حضور دی نعت دا سبحان دا تحفہ گلے آئی قبول تو کر لا بیڑا میرا رب پار فرما چھڑ سے. حدیث شاہ جی یہ وے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ریاض الصالحین نے چساں پڑھی آئی طالب علمی دور 2001 تقریباً 99 چساں حدیث پاک یاد کی تھی. میں ادوں دی یاد ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا فرغ من دفن المیت وقف علیہ وقال استغفروا لاخیکم وصلوا له التثبیت فانه الان یسأل. فرمایا جدو بندہ فوت ہو جائے اونوں کر لو مٹی دے ہیٹھ دفن. اون دی حالت انج ہوندی ہے جویں بندہ نہر وچ ڈگ پوے نہ پانی تارو ہو جاوے تے پانی دے وچ بندہ گوتے کھاوے موڑو سارے دی تلاش کردا ہے. سونے موڑ کی کریے؟ فرمایا جی انہوں سارا جاوے لب تے موڑ آندے نے سونے دی خوشی دی انتہا کوئی نہیں ہوندی جان بچ گئی. میرے پاک نبی فرمایا قبر وچ مومن دی مثال اس طرح ہے او قبر دی انیری کوٹھڑی نہ سانس نہ آکسیجن نہ گل نہ بات بڑا اوکھا منظر ہے. اودوں پھر اوکھے ویلے جدو پچھو کوئی وارث قرآن پڑھدا ہے نا تے دیندا ہے تے قبر وچ فرشتے آندے نے اوے مبارک ہو بھی تیرے سائیں پڑھ گئے. اجاز کیڑیاں بختاں آیا جن دے مگروں کوئی دعا اپڑاوے. میں جنے وابی ہوں تو میں لوں نو ابے نو بخشنا. میں 14 پڑھے ہوں 16 پڑھے ہوں میں 34 پڑھ گیا باہر دے ملکوں میں 48 پڑھ کے آ گیا تو ہن میں لوں نو ابے اماں دی قبر تے بھی جانا. لکھ لعنت ہی جی اولاد دی جڑے ماں پیو نو آندے نے جمیا انہیں چنگا کیتا بنگلے کوٹھیاں وی دے کے نہ سا لوں نو بخشنا. اوے اولاد نو انج دا پڑھاؤ انج دی تھاں تے پڑھاؤ کم از کم انی جوگی تے ہوے نا کدی پھول لے کے ماں دی قبر تے جا کے ابے دی قبر تے جا کے سلوٹ کرے ابا بھلا ہووی ایڈے اوکھے ویلے چ مینوں پڑھایا ہی اج میں تیری قبر تے قرآن بھی پڑھدا آ رہا پھول پاندا بھی جا رہا. بعد دے علاقے چ ایک واری تقریب تے گیا عقبہ والے پیراں دے نال تو اس دورے تقریراں مڑ میریاں ہوندیاں یا میں تقریباً کو 350 پونے 400 تقریر انہاں دے نال کو 5 ایک واری گیا میں دورے تے اوتے ختم وچ آ گیا چنگا نشاں دا کو بندہ فوت ہو گیا مائی انہاں دی فوت ہو گئی. او پیراں نو نہ کہ مولوی تواڈے نال چون سر سر والا ہے تے سانو کو میاں صاحب دے شعر 2-4 سنا جاوے نال کو ختم پڑھ جاوے. میں جی ٹر گیا استاد پیراں مینوں گلیا بجا ٹھو پڑھیا مڑگا بھی جانا سا. میں اتنے گیا میں تقریر کی تھی ایو حدیث پاک میں پڑھی اذا فرغ من دفن المیت وقف علیہ وقال استغفروا لاخیکم وصلوا له التثبیت فانه الان یسأل. فرمایا جدو میت نو دفن کر لیا جاندا حضور نے فرمایا جلدی بھج کے مڑ پیچھے نہ گئے کرو ینتظر دعوا مرن والا تیری دعا دا انتظار پیا کردا ہے. فرمایا پھر اتنے قبر دے کھڑے ہو کے تس قال استغفروا لاخیکم اپنی ماں واسطے اپنے بھرا واسطے اپنے پیو واسطے جنوں دفن کیتا اودے واسطے مغفرت دی دعا کرو. میں قرآن پاک تے 2-3 حدیثاں تھلے تے سنائیاں تے او ہا پروفیسر آ او مڑ انہاں دا پتہ دوروں ہی لگ جاندا ہے. او حالات ہور میں آئے وہ بھنا آیا او کہ 1 منٹ مولانا رکے آپ نے جانا نہیں ہے. میں آکھیا کام خراب ہو گیا. میں ختم دی تقریر کی تھی تے بندہ دوجی پالٹی دا یہ سن للکرنا بے غلط ہے. وہ سپیکر تے آیا پر ایڈی ڈی آنکھ چتھرو آندہ مولانا میں نے 22 سال ہو گئے ماں کو دفن کیے ہوئے مجھے نہیں پتا میری ماں کی قبر اب مجھے ملے گی بھی نہیں. یہ میں نہیں کہہ سکتا کیونکہ میں نے جا کر دیکھا ہی نہیں ہے زندگی میں. بس دفن کیا ہے پڑھایا اس نے مجھے بڑا پیار بڑا شفقت بڑی کی لیکن میں نے 22 سال ہو گئے اس کو یاد تک نہیں کیا. آج آپ کی گفتگو نے ایسا مجھے جھنجھوڑا ہے پہلے ماں کی قبر پہ جا کے سلام اور قرآن پڑھوں گا پھر میں اپنے بچوں کے پاس جاؤں گا. سمجھ دین گفتگو نو جڑے پک کر دین او اپنے آپ نو ٹھا بھی لیں دین تو سچا یا قرآن سچا ہے یا مصطفیٰ دا فرمان سچا ہے. اللہ اکبر کبیرہ. حضور نے فرمایا قبر دی اندھیری کوٹھڑی بندے نو رکھ کے آ جاؤ بھولنا نہیں ہے. یا رسول اللہ کی کریے؟ فرمایا قال استغفروا لاخیکم اپنے بھرا واسطے مغفرت دی دعا کرو. سونیا منا مٹی دے تھلے میاں حنیف نو دبے آئے نے ہن کچھ پیچھے دعا دا فائدہ کی ہے قرآن تے پڑھن دا فائدہ کی ہے. میرے کریم نبی نے فرمایا قال استغفروا لاخیکم وصلوا له التثبیت
فإنه لا يسأل فرمایا تساں پیچھے دب کے ہٹدے ہو فرشتے قبر چا جاندے من ربو کا تیرا رب کون ہے اتے مڑ قرآن پڑھن والےاں دا درود شریف پڑھن والےاں دا پچھو قرآن پڑھن والےاں دا فائدہ یہ ہو جاندا میتاں دی ہن تو دس تیرے سوالاں دا جواب دیواں یا اتے سونے دی نعت پڑھی جا رہی ہے اے سندا رہواں حضور فرماتے ہیں پھر عذاب میں تخفیف کی کر دی جاتی ہے پھر گفتگو اور لب و لہجے میں فرشتوں کے لب و لہجے میں نرمی آ جاتی ہے پھر اتنی دیر ہوتی ہے توجہ نہ جملہ سنو پھر اتنی کی دیر میں تھوڑی تھوڑی دیر میں یہ سوال و جواب کے سلسلے بند ہونا شروع ہوتے ہیں پھر آواز دیتے ہیں فرشتے ما کنت تقول فی ھذا الرجل وہ بتا تیرے سامنے کون سی ہستی آ رہی ہے جب محمد عربی کا چہرہ دکھلایا جائے گا تو پھر میاں نی بھی پکار کے آندا ہوئے گا تیرا میرا اماں ابا جڑے دنیا تو ٹر گئے سونے دا دیدار کیتا ہوئے گا تے یہ آکھے گا نہیں تیرے سوا کوئی ہمارا یا رسول اللہ پڑھو پڑھو سارے پڑھ لو نہیں تیرے سوا کوئی